دے اندر جس وقت مضمون پیش کیتا اللہ دے قرآن نے اصحابہ رسول دے بارے وچ، اس مضمون دا موضوع تے عنوان کریم آقا علیہ السلام دا نام رکھیا۔ مثلا صحابہ کرام دے بارے اللہ فرمائندہ ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ اس آیہ کریمہ دے اندر اللہ تبارک و تعالی نبی دے صحابہ دی بات پہ کردہ بے، لیکن اس مضمون دا عنوان رکھیا محمد دا لفظ محمد عنوان رکھیا۔ تو پتہ چلیا کہ جتھے بھی قرآن دے اندر اصحابہ دی تعریف ہے ان دا عنوان تے موضوع محمد دی ذات ہے صلی اللہ علیہ وسلم۔ اس آیہ کریمہ دے اندر ذات مصطفیٰ دی بات ہے، کریم آقا علیہ السلام دے معراج دی بات ہے تے اللہ تبارک و تعالی نے ڈائریکٹ نہیں فرمایا کہ میرا نبی معراج تے گیا۔ رب نے فرمایا سبحان اللذی، پاک او ذات جڑی اپنے نبی نو لے گئی۔ علماء کرام فرمائندے نے اصحاب رسول دا مضمون ہوئے عنوان محمد ہوندے نے، اگر مضمون محمد دی ذات دی ہوئے تے عنوان خدا دا نام ہوندا ہے۔